پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام پچھلے 75 سالاں دے بھارتی ظلم و ستم دا مشاہدہ کر رہے ہیں۔ ادھر تعینات بھارتی فوجی کشمیری عوام دی آزادی دے مطالبے دا جواب گولیاں اور مار دینے والے ہتھیار پیلٹ گناں تھی دے رہے ہیں تاکہ انہاں کو مطالبہ آزادی دے دور رکھا جا سکے۔ البتہ شفاق مودی کو یہ گل یاد رکھنی چاہیے کہ فوجی طاقت کے ذریعے کدے بھی کسی قوم کو غلامی تسلیم کرنے دوتے مجبور نہیں کیتا جا سکدا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے وحشیانہ جبر دی بنا دے اوتے اس کو تاریخ وچ ایک ظالم دے طور دے اوتے یاد رکھیا جا سی۔ ظالم بھارت کے خلاف کشمیری عوام دی جدوجہد آزادی مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ ایک سنہرا باب ہے اور اس کو آب زر دے نال لکھیا جا سی۔ حق خود ارادیت واسطے اپنی منصفانہ جدوجہد وچ کشمیری عوام دی ثابت قدمی یقیناً کامیابی دی وجہ بن سی۔ عالمی برادری کشمیری عوام کو بھارتی ظلم و جبر دے نجات ڈالنے دے واسطے اگے آئے۔ مسلم لیگ سن مقبوضہ جموں کشمیر اور بھارت دی مختلف جیلاں وچ غیر قانونی طور دے اوتے نظر بند کشمیری آزادی پسنداں دی حالت اظہار دے اوتے سخت خفگی دا اظہار کردے ہوئے آخیا کہ ایک سازش دے تحت انہاں دی نظر بندی کو لمبا کیتا جا رہا ہے اور آزادی پسنداں کو موت تے منہ وچ دھکیلیا جا رہا ہے۔ جموں کشمیر تحریک حق خود ارادیت انٹرنیشنل دے بانی چیئرمین راجہ نجابت حسین سن مسئلہ کشمیر دے بارے وچ برطانوی پارلیمنٹ دی خارجہ امور کمیٹی دے خصوصی اجلاس دا خیر مقدم کیتا ہے جس وچ مقررین سن تنازع کشمیر دے فوری حل دی ضرورت تے اوتے سخت زور دتا۔ سٹیزن فار جسٹس اینڈ پیس ان انڈیا سن اپنی سالانہ رپورٹ وچ آخیا ہے کہ 2022 وچ بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف نفرت وچ جرائم وچ واضح ہویا ہے۔ امتیازی سلوک اور ظلم و تشدد دا سال 2022 رہا جبکہ مودی دے سابق معاون اور بین الاقوامی ہندو پرشت دے صدر پروین توگڑیا سن بھارتی مسلمانوں دے خلاف زہر اگلدے ہویا بھارتی مسلمانوں کو کسی بھی عوامی عہدے دے اوتے فائز ہونے تھی روکنے اور انہاں دی آبادی کنٹرول کرنے دے واسطے بھارتی آئین وچ ترمیم دا مطالبہ کیتا ہے۔